السلام علیکم، کی حال نے دوستو؟ ٹھیک ہو؟ امید کرنا میرے سارے فرینڈ ٹھیک نے۔ تے اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ ویڈیو دا آغاز کرن توں پہلے جنے میرے دوست میرے چینل تے نویں آئے نے، او میرے چینل نوں جلدی جلدی سبسکرائب کر لو تے بیل آلی گھنٹی نوں کلک کر تے آل تے سلیکٹ کر دیو۔ بہت شکریہ دوستاں دا۔ تے انشاءاللہ تہانوں اس چینل توں ہر قسم دی ویڈیو ملے گی۔ تے اج دی جیہڑی ویڈیو دا آغاز کرنے آں آپاں، ساڈا یار اک پٹھورا ہے، بالکل چھوٹا جیہا۔ تے ایہہ بکری سوئی ہے تے ایہدے پتہ نہیں کی مسئلہ بن گیا، ایہہ لت نہیں لا رہیا تھلے۔ تے ہن چلنے آپاں کپورا، اوتھے اک بندہ ہے منیر پاولی، اوہدے نال رابطہ کیتا اسی، اوہ آہندا تسی لے کے آ جاؤ۔ تے اوہنوں آپاں چل تے وکھانے آں تے اوہنوں پتہ چلے گا، اوہنوں چل تے وکھاواں گے، پتہ لگے گا بھئی کی مسئلہ ہے ایہنوں۔ تے ساڈے نال رہیا جے تے اج دی ویڈیو بڑی زبردست ہووے گی۔ لو جی، اسی ہن پہنچ آئے آں چاچے کولے۔ تے ایہہ چاچا منیر ہے۔ ایہہ نا چاچا، سوئی نا پٹھ، کنے دن صحیح پھردا رہیا؟ دو تن دن صحیح پھردا۔ دو تن دن بالکل ٹردا پھریا وی، لت لت وی لاندا تے ایہناں دا مال مول آلا ہتھ آ جائے تے بس ایہناں نے خیال خیول نہیں کیتا، پتہ نہیں واللہ اعلم ہن اس پشو نے پیر رکھیا یا سادے نے رسا پیا، ایہدی لت نوں چھکیا گیا۔ آہ لت آسرا کیتی کھڑا، وزن پائی کھڑا، انج تے نہیں پا۔ راتی فیر نا اسی توڑی وی بنھی، گندی توڑی نہیں ہوندی، ایہنوں میں بنھ دے یار ولے، آپاں چلو چلاں گے، اوہدے نال کجھ تاں فرق پئے گا، بہتر ہو جائے گا۔ وچوں دو تن دن ٹھیک ٹریا پھریا۔ نہیں، ایہدے سٹ لگی یا کی، یا جماندروں ایویں؟ نہیں، سٹ نہیں لگی۔ ہاں۔ سٹ وی لگ جائے، ایڈے پاروں تاں کوئی نہیں، ایڈا رولا۔ تے باقی آ ایہہ پکے بندا، پکے نے آپ باہ۔ ہاں۔ تے بازو تے ہو گئے۔ بازو تے۔ اوہ یعنی کہ سٹ نہیں لگی، ایہنوں وا دا کوئی مسئلہ بنیا ہلے۔ ایہہ لت وی ایہدی بڑی اگاں پچھے۔ نہیں، لت ٹھیک ہے، باقی وا نا کنجی کھائی۔ اچھا۔ آئے ہن اک تے پیڑ ہے۔ ایندا فیر کوئی حل کونی؟ ایندا ٹیکے ایہنوں کو لگ جان چنگے، اوہ چنگے۔ صحیح۔ ایندا پیواون شیواون دودھ دے، ہور کوئی شے دیواں دا کوئی۔ ماشاءاللہ پیندا راج تے، دوویں تھن پی جاندے بکرے۔ ایہہ جمع ہی گل ہے کہ نال ہور ہی کھانے۔ اکو ہی۔ اکو ہی۔ دیسی پاٹھ۔ ہاں۔ بابو تے ٹیکا لوائی رکھو۔ ایہہ آہستہ آہستہ ٹھیک ہو جاوے، نہ ہووے ٹھیک تاں مڑ کے۔ دودھ پیندا۔ دودھ تاں پیندا ہے۔ دودھ تاں ماشاءاللہ۔ دودھ تاں آپ پیاندے نے پکڑ تے۔ ٹٹی تے نہیں؟ ہاں، ٹٹی، تسلی کر لے۔ فیس فوس یا ٹٹی ہووے۔ ہاں، پھسی ہوئی ہے، ایتھے آ گڈ بنی کر۔ پھسی ہوئی ہے؟ ہور کوئی رولا ہی۔ باقی ٹھیک ہے۔ ہاں۔ ایندی پیڑ ہی نہیں بڑی۔ پیڑ تاں کنڈا وج جاوے تے بندہ نہیں برداشت کردا، تے تاں فیر وچارا نکا جیہا پٹھورا ہے۔ بس ایہنوں ہن ٹیکے شیکے لوائیے بس، ہیں؟ ٹیکے ڈاکٹر نوں رابطہ کر دینا۔ ہاں۔ تے چنگے ٹیکے لگ جان۔ نیرو بیان دے یا ڈکلوران دے یا؟ نہیں، ایہہ پٹھے دا ہی، ایہہ پٹھا ہی بن گیا، وچ وا ہی آ گئی۔ اک مرض بن جائے نا، نکے پاروں نوں تے مڑ نال گھنی بن جائے۔ ایہہ برداشت تے کردا نہیں۔ برداشت فیر اوہ کی کرے، ذری کو تاں جان ہے وچارے دی۔ ہاں۔